ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی اعلیٰ ذات واسطے ہے۔ درود و سلام سید الانبیاء امام الانبیاء خیر الورا حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ذات تے بے شمار انگنت لا تعداد درود و سلام۔ حضرات، آج 8واں خطبہ ہے، سورۃ الکہف دی تفسیر جاری ہے۔ آیت کریمہ سورہ کہف دی 50 نمبر آیت تلاوت کیتی ہے۔ انشاءاللہ تعالی اس آیت دے روح دے نال ہی کچھ باتاں آج کرنیاں نے۔ اللہ رب العالمین میرے سمیت سبنا نو اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ مالک العلام نے کائنات دا نظام تخلیق کرن تو بعد فرشتیاں دے کولوں اللہ رب العالمین نے مشورہ کیتا کہ اے میرے فرشتیوں، میں زمین دے اوپر اپنا ایک نائب بنا کے بھیجن لگا ہوں۔ تو فرشتے آکھن لگے، اللہ کیا اسی تیری حمد تسبیح تیری پاکی بیان نہیں کر دے؟ کیا اسی کافی نہیں؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اگر اللہ رب العالمین دنیا کائنات تے انسان پیدا نہ کر دے تو اللہ رب العالمین دی ذات واسطے فرشتے عبادت کرنے واسطے بہت زیادہ نے، کہ میرے پاک پیغمبر نے فرمایا کہ اگر زمین تے تسی فرشتیاں نو دیکھن لگ جاؤ تو تہانوں اپنا قدم رکھنے واسطے جگہ نہ ملے، کہ اللہ رب العالمین دے اس زمین میں، اس روئے زمین تے اتنے فرشتے موجود نہیں۔ تو بیت المعلا تے جنہوں بیت العتیق آکھیا جاندہ ہے، یعنی جس دا فرشتے طواف کر دے نے، میرے پاک پیغمبر نے فرمایا کہ 70,000 فرشتہ آسمانہ تے اللہ رب العالمین دے خانہ کعبہ دا طواف کردا ہے، یعنی کہ زمین تے کعبہ ہے، ایک آسمانہ دے اوپر کعبہ ہے، انسانہ واسطے ہے، او فرشتیاں واسطے ہے۔ میرے پاک پیغمبر نے فرمایا کہ اگر ایک فرشتہ اس دا طواف کر لے قیامت تک اس دی دوبارہ واری نہیں ہوئی، اتنا فرشتہ ہے۔ تو اللہ رب العالمین نے فرشتیاں دی اتنی تعداد ہون دے باوجود فرشتیاں نو سوال کیتا، وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً، کیا ہے میرے فرشتیوں، میں زمین دے اوپر اپنا خلیفہ، اپنا نائب بنا کے بھیجن لگا۔ فرشتیاں نے قالوا اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء، اللہ جی کیا تسی انہوں بنا لگے ہو جڑا زمین تے جا کے خون بہائے گا، فساد کرے گا، لڑائی جھگڑا کرے گا؟ حالانکہ اللہ رب العالمین نے انسان نو بنایا نہیں، لیکن فرشتیاں نے خدشے دا اظہار کر دیتا، اللہ جی
کیا تسی اس انسان کو پیدا کرو گے جڑا انسان دنیا تے جا کے ویفسد فیہا دنیا تے جا کے لڑائی جھگڑا کرے فساد برپا کرے ویسفک الدماء اور نہا کے ایک دوجے دا خون بہائے ونحن نسبح بحمدک ونقدس لک قالا اللہ جی کیا سی تیری تسبیح بیان کرنے واسطے کافی نہیں کیا سی تواڈی تسبیح بیان نہیں کر دے کیا سی تواڈا ذکر نہیں کر دے کیا سی تواڈی حمد بیان نہیں کر دے کیا سی تواڈی پاکی بیان نہیں کر دے قال انی اعلم من ما لا تعلمون اے میرے فرشتوں جیڑی بات میں جاندا او تسی نہیں جاندے اللہ رب العالمین نے حضرت آدم علیہ السلام کو اپنے ہتھاں دے نال بنایا مٹی دے نال بنایا اس کھڑک دی ہوئی مٹی دے نال حضرت آدم علیہ السلام دی تو صورت بنایا مورت نو بنایا پھر اللہ رب العالمین نے او دے اندر روح پھونک دیتی روح پا دیتی پھر اللہ رب العالمین نے وعلم آدم الاسماء كلها ثم عرضهم علی الملائکتی اللہ رب العالمین نے کچھ مخصوص نام حضرت آدم علیہ السلام نو سکھلا دیتے پھر انہوں نے فرشتیاں دے سامنے پیش کیتا اے میرے فرشتیوں فقال انبیونی باسمائی ہاؤلائی ان کنتم صادقین اے میرے فرشتوں آج جڑے نام میں اپنے آدم نبی نو دسے نے اے تسی دسو اگر تسی سچے ہو فرشتیاں دے نے قالوا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اے اللہ جی تسی پاک ہو اللہ جی تسی پاک ہو سانو تے انہاں گلاں دا علم ہے جڑا تسی سانو سکھلا دیتا ہے بے شک تسی علم والے ہو حکمت والے ہو اللہ جی تسی علم والے ہو وعلم آدم الاسماء حضرت آدم علیہ السلام نو جڑے اللہ رب العالمین نے نام دسے سن حضرت آدم علیہ السلام نے اونا نامنو فرشتیاں دے سامنے پیش کیتا ثم عرضهم علی الملائکتی فلما انباهم باسمائهم قال علم اقول لكم اني اعلم غيب السماوات والارض واعلم ما تبدون وما كنتم تكتمون حضرت آدم علیہ السلام نے او نام فرشتوں نے سامنے عرض کیتے جڑے نام اللہ رب العالمین نے حضرت آدم علیہ السلام نو سکھلائے سن اللہ فرماندے نے میرے فرشتوں آنے والے غیب دیاں باتاں میں جاننا کہ کی ہوئے گا کی نہیں ہوئے گا میں وہی جاننا میں غیب نو بھی جاننا میں چھپیاں باتاں نو بھی جاننا میں ظاہر نو بھی جاننا ما تبدون وما کنتم تکتمون جڑا تسی چھپا لیندے ہو میں انہوں نے بھی جاننا جڑا تسی ظاہر کر دے ہو میں انہوں نے بھی جاننا جو اللہ رب العالمین نے اتنا مرتبہ عطا کر دیتا اتنی شان عطا کر دیتی حضرت آدم علیہ السلام پر اللہ رب العالمین نے فرشتیاں نو حکم دیتا اے میرے فرشتوں اے میرے فرشتوں وَلَقَدْ خَلَقْنَاكُمْ ثُمَّ صَوَّرْنَاكُمْ ثُمَّ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ لَمْ يَكُنْ مِنَ السَّاجِدِينَ
اللہ فرماندے نے حضرت آدم علیہ السلام دی صورت نو بنا لیا، پھر اسی انہوں پیدا کیتا، اے دے اندر روح پھونک دیتی، پھر میں فرشتیاں نو آکھیا اے میرے فرشتیو جسجدوا لآدم، آدم نو سجدہ کرو، آدم نو سجدہ کرو، ساری فرشتیاں نے سجدہ کیتا۔ فرشتیاں دا سردار ابلیس ہے جن نے، لیکن اللہ رب العالمین دی بڑی عبادت کردہ سی، بڑا اللہ دا برگزیدہ سی۔ اللہ رب العالمین نے اس ابلیس جن نو نوری فرشتیاں دا سردار بنا دیتا، اللہ رب العالمین نے شان و شوکت عطا کر دیتی۔ فسجدوا الا ابلیس لم یکن من الساجدین، سارے نے سجدہ کیتا، ابلیس نے سجدہ نہ کیتا۔ اللہ فرماندے نے قال ما منعک اللہ تسجد اذا امرتک قال انا خیر منہ، اے ابلیس تو سجدہ کیوں نہیں کر رہا؟ تینوں کس چیز نے سجدہ کرن تو منع کیتا ہے؟ تے ابلیس کی آندہ ہے آنا خیر منہ، آنا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین، میں آدم تو بہتر ہاں، میں آدم تو بہتر، آنا خیر منہ، میں اگ تو پیدا ہویا، تو انہوں حقیر مٹی تو پیدا کیتا ہے، میں اگ تو پیدا ہویا، میں بڑی عظمت والا، میں بڑی شان والا، میں سجدہ نہیں کرانگا۔ تکبر آ گیا، انا آ گئی، انا خیر منہ، میں بہتر ہاں، انا پرستی آ گئی، تکبر آ گیا۔ اللہ رب العالمین نے قال فاہبط منها فما يكون لك ان تتكبر فيها فاخرج انك من الصاغرین، اللہ فرماندے نے جا اتر جا، جا میں تینوں اس عہدے تو معزول کر دیتا ہے، تو میرا بڑا برگزیدہ سے، میں تینوں فرشتیاں دا سردار بنا دیتا، آج تو میرے حکم دی نافرمانی کیتی ہے، تو میرے حکم دی عدولی کیتی ہے، جا اتر جا، اتر جا، تو تکبر کیتا ہے، سو نکل جا، ذلیل والے ہونے والے وچوں ہو جا۔ انا آ گیا، تکبر آ گیا، اور ساڑے ہونے تکبر کیتا۔ اللہ رب العالمین نے، اللہ رب العالمین نے فرشتیاں دی سرداری تو معزول کر دیتا، قیامت تک ذلیل کر دیتا، قیامت تک ٹھکرا دیتا۔ وجہ کیا ہے؟ ایک سجدے دا انکار کیتا، ایک سجدے دا انکار کیتا تکبر دی وجہ تو، ایک سجدے دا انکار کیتا کہ قیامت تک اللہ رب العالمین نے ٹھکرا دیتے۔ تے اسی روزانہ 5 ٹائم اللہ رب العالمین دی آواز آندی ہے، ایسی کہ ایک دن دے اندر کتنے سجدیاں دا انکار کر دے۔ ابلیس نے ایک سجدے دا انکار کیتا تے قیامت تک اللہ رب العالمین نے لعنت دے نال ٹھکرا دیتا، ذلیل کر دیتا۔ اسی ایک دن دے اندر کتنے سجدیاں دا انکار کر دے ہیں، تے ساڈا کیا بنے گا؟ اس ابلیس نو اللہ رب العالمین نے ذلیل کر دیتا، قیامت تک واسطے ملعون قرار دے دیتا۔ تے اسی ایک دن دے اندر کتنے سجدیاں دا انکار کر دیاں، تے اسی شیطان دے بن گئے ہیں، اسی بھی شیطان دے نال رل گئے ہیں۔ اللہ رب العالمین نے انہوں بھی قیامت تک ٹھکرا دیتا، تے ساڈا آخرت دے اندر کیا بنے گا؟ اللہ فرماندے نے قال انذرنی الی یوم یبعثون، اے شیطان ابلیس آندے تو مینوں قیامت تک ٹھکرا دیتے تے میں تیرے کولوں مہلت منگنا وا، تو مینوں مہلت عطا کر دے۔ اللہ فرماندے نے قال انک من المنذرین، جا ابلیسا میں تینوں مہلت دے دیتی ہے،
इब्लीस की आंदा है काल फबिमा गवैतनी लाक़ुदन्ना लहुम सिरातकल मुस्तकीम। ऐ अल्लाह रब्बुल आलमीन मैं लोगों नू गुमराह करांगा, मैं तेरे बंदियां नू गुमराह करांगा, उन्हां नू मैं सीधे रस्तियां तो भटकावांगा। सुम्मा लआतियन्नहुम मिन बैनि ऐदीहिम मिन खल्फिहिम वन ईमानिहिम वन शिमाइलिहिम वला तजिदु अक्सरहुम शाकिरीन। मैं इन्हां दे दाएं तरफों भी हमले करांगा, मैं बाएं तरफों भी हमले करांगा, मैं इन्हां दे अग्गों भी हमले करांगा, मैं इन्हां दे पिछे भी हमले करांगा, मैं इन्हां नू घेर लवांगा। अल्लाह आंदे ने काल खरुज मिन्हा मज़ूमन मदहूरा लम तबिअका लमन तबिअका मिनहुम लअमलअन्ना जहन्नम मिनकुम अजमईन। अल्लाह फरमांदे ने ओ इबलीसा शैताना जड़े मेरे होणगे ओ तेरे पिछे नहीं लगणगे, ते जड़े तेरे पिछे लगणगे लअमलअन्ना जहन्नम मिनकुम अजमईन। जड़े तेरे पिछे लग के मेरी नाफरमानी करनगे मैं उन्हां नू जहन्नम दे अंदर दाखिल कर देवांगा। जड़े मेरे ने ओ तेरे नहीं, जड़े तेरे ने ओ मेरे नहीं, जड़े तेरे ने ओ इबलीसा शैताना जड़े तेरे होणगे ओ मेरे नहीं होणगे, मैं उन्हां नू जहन्नम दे अंदर दाखिल कर देवांगा। जिहड़ी तेरी पैरवी करनगे, जड़े शैतान दी पैरवी करनगे ओ मेरे नहीं होणगे, जड़े मेरे होणगे मेरे नेक बंदे होणगे, मेरे फरमा बरदार होणगे, मेरे इबादत गुजार होणगे, मेरी इबादत करने वाले होणगे, ओ तेरे पीछे नहीं लग सकणगे। आई अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कि हर बंदे दे नाल अल्लाह रब्बुल आलमीन ने शैतान नू लगा दिता है ते मेरे पीछे भी एक शैतान है, लेकिन जड़ा मेरा शैतान है ओनू मैं अपने ताबे कर लिया है। जड़ा मेरा शैतान है ओनू मैं अपने ताबे कर लिया है, जड़ा मेरा शैतान है ओ मेरे ते हमला नहीं कर सकेगा। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल हजरत साद बिन कैस बिन साद रजी अल्लाह तआला अन्हुम कैस बिन साद रजी अल्लाह तआला अन्हु आए, आके शाम दे विचों शाम दा अहवाल देख के आए, आके अल्लाह दे पाक पैगंबर नू आंदे ने जिन्हों ताजीमी सजदा आख्या जांदा है, यानी फरिश्तियां ने आदम अलैहिस्सलाम नू सजदा कीता, ताजीमी सजदा कीता। आदम अलैहिस्सलाम तो लेके हज़रत ईसा अलैहिस्सलाम तक अल्लाह रब्बुल आलमीन ने ताजीमी सजदा जायज करार दिता सी। जड़े लोग अपने बड़ियां नू ताजीमन सजदा करया करदे, अंबिया नू सजदे करया करदे, जिस तरह हजरत यूसुफ अलैहिस्सलाम नू उन्हां दे भाइयां ने और मां बाप ने ताजीमी सजदा कीता, ख्वाब दी ताबीर पूरी हुई, उस उम्मत दे अंदर ताजीमी सजदा जायज ही, लेकिन उम्मत दे अंदर ताजीमी सजदा जायज नहीं। आज कई लोग अपने पीरां दे पैरां दे अंदर जाके गिर जाते ने, सजदे करते ने कि मेरे पीर साहब आ गए, सामने झुक जाते ने, रुकू करन लग जाते ने, सजदा करन लग जाते ने कि मेरे फलां पीर ने, मेरे फलां बड़े साहब ने। ताजीमी सजदा हराम है, अल्लाह दे सिवा किसी नू सजदा जायज नहीं, ताजीमी सजदा भी हराम है। ताजीमी सजदा कैस बिन साद शाम चो आए, आके आंदे ने अल्लाह दे पाक पैगंबर जी मैं शाम च की वेखे, ओथे दे लोग अपने बड़ियां नू सजदे करदे ने, अपने सरदारां नू सजदे करदे ने, अपने बड़ियां नू उलमा नू अपने राहिबां नू सजदे करदे ने, उन्हां दे सामने झुकदे ने। तुहाडा हक ज्यादा है, तुसी अल्लाह दे नबी हो, असीं तुहानू सजदा करिए।
اسی تانوں سجدہ کریے تو اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے قیس بن سعد میں اللہ رب العالمین نے اس امت دے اوپر ایک تعظیمی سجدہ حرام کر دیتا ہے، اگر سجدہ جائز ہوندا تے میں حکم دیندا عورت اپنے خاوند نوں سجدہ کر دے، اگر سجدہ جائز ہوندا تعظیمی سجدہ میں خاوند بیوی نو حکم دیندا کہ اپنی خاوند نو سجدہ کر۔ اسی طرح تو معاذ رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر دے کول آئے، آ کے اندے نے اللہ دے پاک پیغمبر جی تواڈے سامنے درخت بھی جھک جاندے نے، جانور بھی تواڈے احترام نال جھک جاندے نے، تانوں سجدے کردے نے۔ اے آپ دا ایک معجزہ سی، ایک آپ علیہ الصلوۃ والسلام دا خاصہ سی کہ درخت بھی آپ علیہ الصلوۃ والسلام آندے ویکھ کے جھک جاندے، اور جانور بھی اپنے سر نو میرے پاک پیغمبر نو دیکھ دے جھکا لیندے۔ اے میرے پاک پیغمبر دا ایک معجزہ کے خاصہ تو حضرت معاذ رضی اللہ تعالیٰ فرمان لگے اللہ دے پاک پیغمبر جی جانور بھی تانوں جھک دے نے، درخت بھی جھک دے نے، تے ساڈا حق زیادہ بندا ہے، اسی تواڈے امتیاں، اسی تواڈے صحابیاں، اسی تانوں سجدہ کریے۔ فرمایا معاذ لا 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 اے معاذ نہیں نہیں نہیں، مینوں بھی تعظیمی سجدہ کرنا حرام ہے، تعظیمی سجدہ کرنا حرام ہے۔ آئیے کہ چلیے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ شیطان انسان تے بڑے بڑے طرح طرح دے حملے کر دے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا شیطان اپنے حواریاں جمع کر دے، اپنی اولاد نو جمع کر دے، اپنے لوگاں نو جمع کر دے، جاؤ جا کے زمین تے پھیل جاؤ، لوگاں نو گمراہ کرو، لوگاں نو سجے رستے تو بھٹکاؤ۔ شام نو سارے اے حواری، اے شیطان دی اولاد، اے شیطان دے لوگ اکٹھے ہو کے آ کے اپنی یعنی سارا دن دا حال سناندے نہیں۔ ایک سناندے میں ایک بندے نوں اس طرح انہیں جھوٹ بولن تے مجبور کیتا، ایک کہندا میں فلاں بندے کولوں فلاں گناہ کرایا، تے کہندا میں فلاں گناہ کرایا، تے شیطان آندا تو دس کی کروا کے آئے، اے تے بڑے گناہ تے کوئی نہیں، اے تے گناہ ہی کچھ نہیں جڑے تسی لوگاں دے کولوں کروا کے آئے ہو۔ اے چوتھا بندہ جو آندا ہے کہ سردار جی اے ابلیس جی میں دو میاں بیوی نو آپس دے لڑوا کے آ گیا، انہاں دا جھگڑا کروا کے آ گیا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے شیطان اپنے اس حواری نو اپنے گلے دے نال لگا لیندا، خوش ہوندا آندا تو بڑا ہی چنگا کم کر کے آیا ہے، تو بڑا ہی اچھا کم کر کے آئے، تو میاں بیوی نو آپس لڑوا دیتا، انہاں دا جھگڑا کروا دیتا، تو بڑا ہی اچھا کم کر کے آئے۔ اج گھراں دے اندر لڑائی جھگڑے کیوں ہوندے نے؟ ابلیس شیطان حملے کر دے، کس طرح حملے کر دے؟ آئی اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا شیطان حملہ کر دے نماز دے اندر۔ آپ فرماندے نے میرے صحابہ میں بھی نماز پڑھدا، شیطان میرے تے بھی حملہ کر دے، مینوں نماز دے اندر بلا دیندے، میری نماز نو مشابہ کر دیندے، میں مشابہ ہو جانا، میں بھی بھول جانا، میرے ذکر و اذکار نو بلا دیندے، میرے تے بھی شیطان حملہ کر دے، میری نماز نو مشابہ کر دیندے۔ آپ نے فرمایا اگر نماز دے اندر شیطان تہاڈے تے حملہ کرے، تسی اعوذ باللہ من الشیطان الرجیم ایک دفعہ پڑھ کے اپنی بائی جانب 3 دفعہ تھوک دیو، اے نہیں کہ تواڈے منہ چوں پانی نکلے،
थुकना इस तरह कि तुहाडे मुंह चो पानी ना निकले। आहिस्ता दे नाल अपनी खब्बी सैर ते अपनी बाई जानब आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम ए पढ़ के थुक दिओ, शैतान दूर हो जाएगा। सहाबी रिवायत करदे ने, बयान करदे ने, मेरी नमाज दे अंदर भी शैतान मेरे ते हमला करदा, जदों मैं आऊज़ बिल्लाह पढ़ लेंदा मैं 3 दफा थुक देंदा, मैं पूरी नमाज फिर सुकून दे नाल अदा करिया। यानी अगर नमाज शैतान वसदे आ जान, अगर शैतान साढ़े ते हमले करे, हमले किस तरह करदा है? दुनियावी मुआमलात सानू नमाज दे लिया के याद करवा देंदे। असी जड़ा हिसाब दुकान ते नहीं करदे, शैतान सारा हिसाब सानू नमाज दे अंदर याद करवा देंदे। वो सारा हिसाब सानू नमाज दे अंदर याद आ जांदा। सुकून दे नाल नमाज अदा करनी चाहिए, खुशू खुजू दे नाल अल्लाह दी तरफ मुतवज्जे हो के अल्लाह दी खशियत, अल्लाह दा डर, अल्लाह दा खौफ दिल दे अंदर रख के नमाज अदा करनी चाहिए। और अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया सुबह दे टाइम शैतान हमला कर दे, बंदा सुता पिया है, बंदा नमाज पढ़न दा इरादा करदा, चल यार उठ नमाज पढ़ लीए, तो आपने फरमाया शैतान थपकियां देंदा है, नम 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 सो जा जे बहुत ही वेला पिया है, बड़ा वेला पिया है, नमाज़ां ही पढ़नियां ने, नमाज़ां ही पढ़नियां ने, नम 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 सो जा सो जा सो जा। जिहड़े शैतान दे पैरवी करदे ने वो सुते रहिंदे ने, जिहड़े रहमान दी आवाज़ दी पैरवी करदे ने वो शैतान नूं छड़ के मस्जिद दे अंदर आ जांदे ने। जिहड़े नहीं आंदे वो शैतान दी पैरवी करदे ने, वो शैतान दे आखे लग जांदे ने। वो जिहड़े शैतान नूं छड़ के अपने नरम अपने गरम बिस्तर नूं छड़ के अल्लाह दी आवाज़ से लब्बैक कह देंदे ने, मस्जिद दे अंदर आ जांदे ने, वो रहमान दी पैरवी करदे ने, और रहमान दे आखे लग के आ जांदे ने। जिहड़े शैतान दी पैरवी करदे ने वो सुत्ते ही रहिंदे ने, वो सुत्ते ही रहिंदे ने, वो शैतान दी पैरवी कर रहे ने। 5 वेले रब दी नमाज पढ़ बंदिया, शैतान आखे लग के ना जावी सूली टंगया। 5 वेले रब दी नमाज पढ़ बंदिया, शैतान आखे लग के ना जावी सूली टंगया। खुशू ते खजूल नाल जो नमाज़ां नूं अदाम दे, खुशू ते खजू नाल जो नमाज़ां नूं अदाम दे, और रब दी जनाब विच मरतबे ने पावंदे। सलामती नाल दुनिया चुल जा लंघया। 5 वेले रब दी नमाज पढ़ बंदिया, शैतान आखे लग के ना जावी सूली टंगया। रो रो सोनी नमाज पढ़ तू। अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु दे बारे आंदे, नमाज इस तरह पढ़ दे, इतना खुशू खजू हुंदा, इतना अल्लाह दा खौफ हुंदा, इतना अल्लाह दा डर हुंदा कि इस तरह खड़े ने कि जिस तरह एक लकड़ी खड़ी है, जिस तरह एक सुखी लकड़ी खड़ी है, जिस तरह नूं हवा नहीं हिला सकती, इस तरह ही अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु एक तना बन के खड़े रहिंदे। अल्लाह दा खौफ, अल्लाह दा डर, अल्लाह खुशू खुजू दे नाल नमाज अदा करदे। ते साडा क्या हाल है? असी नमाज पढ़दे हां, असी नमाज अंदर ही अपनी दाढ़ी नूं, अपने नक नूं, अपने कान नूं, अपने सर सिद्धे करन लग जाने। एक क्या खुशू खजू है? ए शैतान हमले कर दे, आ तेरी फलां जगह ते खारिश हो गई, आ फलां जगह ते खारिश हो गई, कदी कान दे अंदर उंगली, कदी नक दे अंदर उंगली, कदी दाढ़ी दे अंदर हाथ, कदी अपने वालों नूं सिद्धे करन लग गए, कदी खुरक हो किस जगह ते किसी जगह ते खारिश हो गई। सारी नमाज यही काम करदियां गुजर जाती है।
اے شیطان حملے کر دے، اے شیطان حملے کر دے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا شیطان حملہ کرے اعوذ باللہ پڑھ لیا کرو، اللہ دا خوف اللہ دا ڈر رکھ کے نماز پڑھیا کرو۔ یارو اگر اسی اج کئی لوگ آندے نے، اج کئی لوگ آندے نے میں بڑا پریشان، میں بڑا پریشان حالا، میں بڑیاں مشکلات دے اندر ہاں۔ او یارا اگر تو چاہنا ہے میری زندگی دے اندر خضوع میری زندگی دے اندر سکون آ جائے، میری زندگی تو مشکلات چلیاں جان، تو نماز نو سکون دے نال ادا کرنا شروع کر دے۔ تو اپنی نماز دے اندر سکون پیدا کر لے، خشوع خضوع پیدا کر لے، اللہ تیری زندگی اندر سکون پیدا کر دے۔ او نماز نماز ہی نہیں جڑی نماز دے اندر خشوع خضوع ہی نہیں، جڑی نماز دے اندر ساڈی دنیا داری آ گئی، اسی اپنی دنیا داری دا حساب کرن لگے او نماز کس طرح دی ہوئی؟ اسی نماز ادا کریے کہ گویا کہ اللہ سانوں دیکھ رہا ہے، اللہ ساڑھے سامنے کھڑا ہے، اللہ دا ڈر اللہ دا خوف رکھ کے اسی نماز پڑھیے۔ صحابہ کرام نمازاں پڑھیا کر دے، اکھاں چوں آنسو جاری ہوندے، انہاں دیاں اکھاں چوں آنسو جاری ہوندے، انہاں دی داڑھی آنسواں دے نال تر ہو جاندی، آنسواں دے نال داڑیاں تر ہو جاندیاں، رو رو کے اللہ دے سامنے نمازاں نو ادا کر دے، رو رو سونی نماز پڑھ تو سجدے رکوع وچ اللہ کولو ڈر تو، شیطانی ڈنگ نال نہ جاویں ڈنگیا، پنج ویلے رب دی نماز پڑھ بندیا، شیطان آکھے لگ کے نہ جاویں سولی ٹنگیا۔ اگر شیطان دے آکھے لگ کے فجر دی نماز چھڑ دیتی تو شیطان دا پیروکار ہے، اگر رحمان دے آکھے لگ کے مسجد وچ آ گیا گویا تو رحمان دا پیروکار ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اج ابھی ساڈے اندر بہت بڑی بیماری ہے، آپ نے فرمایا کہ اپنی نماز دے اندر خلا نو پورا کریا کرو، پاؤں دے نال پیر دے نال پیر ملایا کرو، قدم دے نال قدم ملایا کرو، ٹخنے دے نال ٹخنا ملایا کرو۔ اگر تسی اپنی صفاں دے اندر خلا پیدا کرو گے شیطان تواڈی نماز دے اندر خلا پیدا کر دے گے۔ آپ نے فرمایا جو تواڈی صفاں دے اندر خلا پیدا ہو جاندا ہے شیطان تواڈی صف دے اندر داخل ہو جاندا ہے۔ اگر تسی قدم دے نال قدم ملاؤ گے، ٹخنے نال ٹخن ملاؤ گے، آپ نے فرمایا شیطان تواڈی نماز دے اندر خلل پیدا نہیں کرے گا، خلل پیدا نہیں کرے گا۔ ایویں سانو دنیا دے وسوسے نہیں آندے، شیطان ساڈی نماز دے اندر داخل ہو کے ساڈے دنیاوی خیالات پیدا کر دیندے۔ وجہ کیا ہے؟ اسی اپنی نماز دے اندر اپنی صف دے اندر خلا نو پر نہیں کر دے۔ لوگ سمجھتے ہیں معمولی عمل ہے، معمولی بات ہے، اے معمولی کام میں نانا میرے بھائیوں، اللہ دے پاک پیغمبر دا حکم ہے، اللہ دے پاک پیغمبر دا حکم ہے، وَسَدِّدُوا وَاسْتَوُوا صُفُوفَكُمْ، اے لوگو وَسَدِّدُوا بِالْخَلَلِ، اپنے خلال نو پورا کرو، اپنے صف دے خلال نو پورا کرو، اپنی صفاں نو درست کرو، اپنی صفاں نو برابر کرو، حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر صحابہ بیان کر دینے اپنی لاٹھی نو پکڑ کے اللہ دے پاک پیغمبر اس پیر تے مار دے جدی صف درست نہ ہوندی، اللہ دے پاک پیغمبر اس صحابی دے پیر تے او ٹخنے تے اپنی لاٹھی مبارک مار دے، صفاں دے اندر پھریا کر دے کیا میرے صحابہ صفاں نو درست کر لو۔ تے ساڈی مسجد دے اندر کیا حال ہے؟ اسی صفاں نو برابر کر دے ہی نہیں، اسی صفاں نو برابر کر دے ہی نہیں۔ نہ میرے بھائیو دوستو، آپ نے فرمایا اگر تسی صف دے اندر خلا نو پوریا نہیں کرو گے شیطان تواڈے تے حملہ کرے گا، شیطان تواڈی صف دے اندر داخل ہو جائے گا۔
آئیے شیطان دا پنجواں حملہ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اگر بندہ گھر دے اندر داخل ہون لگے اللہ دا ذکر کرے یعنی دعا پڑھے اور کھانا کھان لگے دعا پڑھے مسلم دی روایت ہے آپ نے فرمایا شیطان اپنے حواریاں نو آندے او میرے حواریو چلو اس گھر دے وچوں اس گھر دے اندر ساڈے واسطے کوئی جگہ نہیں کیونکہ اس جگہ تے اس جگہ تے اللہ دے فرما بردار نے اللہ دا ذکر کرنے والے لوگ نے تو آپ نے فرمایا کہ جس گھر دے اندر کھانا کھان لگے گھر دے اندر داخل ہون لگے اللہ دا نام لیا جائے نام نہ لیا جائے شیطان اندے آج اسی اس گھر دے اندر رہنا ہے کیونکہ ساڈے فرما بردار نے کیونکہ ساڈے فرما بردار نے اے ساڈی گل منن والے نے اسی اسے گھر دے اندر ہی رہنا ہے اے اللہ دے نافرمان لوگ نے اے ساڈے فرما بردار نے اے ساڈی گل منن والے نے اے ساڈے گھراں دے اندر شیطان نے کیوں ڈیرے لا لے نے اے ساڈے گھراں دے اندر پریشانیاں نے ڈیرے کیوں ڈال لے نے وجہ کیا ہے اسی نماز نہیں پڑھ دے اسی اللہ دا ذکر نہیں کر دے اسی قرآن دی تلاوت نہیں کر دے ایک اللہ دے بہت بڑے ولی گزرے حضرت عبد المنان نور پوری رحمہ اللہ تعالی دے کول ایک عورت آئی آ کے آندیے مولوی صاحب مینوں کوئی وظیفہ دس دیو مینوں کوئی تعویذ دے دیو میرے گھر دے اندر بڑی بے سکونی ہے بڑی مشکلات آ رہی نے وجہ کیا ہے مینوں تعویذ بنا کے دے دیو مینوں کوئی وظیفہ دس دیو تو عبد المنان نور پوری رحمہ اللہ تعالی نے اے بی بی نہ میں تینوں وظیفہ دسنا ہے نہ میں تینوں تعویذ بنا کے دینا ہے نہ میں تیرے گھر آ کے پھونک مارنی ہے میں ایک عمل کر دینا وہاں جا کے تو کر لیں گھر دے وچوں بے سکونی چلی جائے گی گھر دے وچوں مشکلات چلیاں جان گیاں آندھی مولوی صاحب دسو کی کراں فرمان لگے گھر دے اندر جا کے اپنے بیٹیاں نو تلقین کر اپنیاں بہواں نو تلقین کر کہ روزانہ صبح اٹھن لگے نماز پڑھنی نماز تو بعد قرآن دی تلاوت کرنی ہے اپنی بیٹیاں نو تلقین کر دیں گھر دے اندر جدوں بھی داخل ہونا ہے دعا پڑھ کے داخل ہونا ہے ورنہ گھر دے اندر داخل نہ ہوئے گھر دے اندر جا کے سختی تو کر دے اللہ تیریاں سختیاں دور کر دے گا اللہ تیریاں مشکل آسان کر دے گا عمل کیتا گھر گئی مہینہ گزر گیا آ کے مولوی صاحب نو آندی ہے عبد المنان نور پوری رحمہ اللہ تعالی آ کے آندی ہے مولوی صاحب میرے بیٹیاں نے نماز پڑھنی شروع کر دیتی میریاں بہواں نے قرآن دی تلاوت کرنی شروع کر دیتی میرے بیٹے گھر دے اندر داخل ہوندے نے دعا پڑھ کے داخل ہوندے نے مولوی صاحب مہینہ گزریا ہے لڑائی جھگڑے بھی ختم ہو گئے گھر دے اندر سکون آ گیا ہے مشکلاں دور ہو گئیاں نے جدوں گھر دے اندر اللہ دا ذکر کیتا جائے گا مشکلات آسان ہو جان گیاں اج گھر دے اندر بے سکونی کیوں ہے مشکلات کیوں نے اسی اپنے گھر دے اندر اللہ دا ذکر نہیں کر دے وی سی آر چل رہا ہے ٹی وی چل رہا ہے فلماں چل رہی نے ڈرامے چل رہے نے بیٹے دیکھ رہے نے بہواں فلماں دیکھ رہی نے ڈرامے دیکھ رہے نے پر شیطان کیوں نہ آئے آ کے مولوی صاحب تویز دے دیو کوئی سانو وظیفہ دا دیو یارو نہیں اپنے گھر دے اندر قرآن دی تلاوت شروع کر دیو اللہ دا ذکر شروع کر دیو نماز پڑھنی شروع کر دیو اللہ تواڈے گھر دے اندر رحمتاں نازل کر دیں گے پریشانیاں دور کر دیں گے حضرت ابو اعمش رضی اللہ رحمہ اللہ تعالی بہت بڑے تابعی گزرے نے بہت بڑے تابعی گزرے نے ایک دن گھر آئے گھر آ کے اپنے گھر والے نال لڑائی جھگڑا شروع کر دیتا جھگڑا کی شروع کیتا معمولی جھگڑا کہ سین دے اندر
लोटा पिया है पानी वाला, ते अपनी बीवी नूं आके आंदे ने, अपने घर वाले नूं आके आंदे ने कि तुहानू चीज़ां सांभण दा नहीं पता, आ लोटा सहन दे अंदर किसे नूं नहीं दिख रहा, आ लोटा सहन दे अंदर पिया है, किसी ने गवारा नहीं कीता कि लोटा उठा ले। अपने घर वालियां दे नाल इतनी बात तो लड़ाई झगड़ा शुरू कर दिता। अबू आमश आंदे ने थोड़ी देर बाद मैनू ख्याल आया कि मैं घर दे अंदर दाखिल होन लगे, दुआ नहीं पढ़ी, दासम शैतान ने मेरे ते हमला कर दिता है, दासम शैतान ने मेरे ते हमला कर दिता है। दासम एक शैतान दा नाम है। आपने फरमाया ये दासम शैतान उस वक्त हमला कर दे कि घर दे अंदर बंदा दाखिल होए ते बंदे नू दुआ बुला देंदा है। ए शैतान इंसान नू दुआ बुला देंदा है, अल्लाह दा जिक्र करना बुला देंदा है, अल्लाह दा नमाज पढ़ना बुला देंदा है। ए दासम शैतान दा काम है कि लोगां नू अल्लाह दे जिक्र तो दूर करना, अल्लाह दी याद तो दूर करना, नमाज तो दूर करना, अल्लाह दे जिक्र तो दूर करना, इस दासम शैतान दा काम है। आज साडे भी यही हाल है, असी घर दे अंदर सलाम अलैकुम कहंदे ही नहीं, घर दे अंदर कदम रखे ते फौरन लड़ाई झगड़ा शुरू। तू आ कम नहीं कीता, तू आ नहीं कीता, तेनू पता नहीं लगता। मामूली मामूली बात तो घर दे अंदर दाखिल होंदे ही लड़ाई झगड़े शुरू हो जाते हैं। या साडे घरां दे आम हालात ने, असी मामूली बात ते लड़ाई झगड़े शुरू कर देने, क्यों का शुरू कर देने? आपने फरमाया ए दासम शैतान हमला कर दे ते बंदे नू दुआ बुला देंदा है। अज कई लोगों नू ते दुआ ही याद नहीं कि घर दे अंदर दाखिल होन लग्या की पढ़ना है। बिस्मिल्लाह तवक्कलतु अलल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलीय्यिल अज़ीम, कि मैं उस अल्लाह दे नाम तो उस अल्लाह दा नाम लैके घर दे अंदर दाखिल हो रहा। मैं उस अल्लाह दे ऊपर तवक्कुल करके, अल्लाह ते भरोसा करके अल्लाह घर दे अंदर दाखिल हो रहे हैं। यानी ये दुआ पढ़िया करो, घर दे अंदर बरकतां जाणगियां। आपने फरमाया शैतान दूर हो जाएगा। एक दफा शैतान गुजर रहा है, शैतान गुजर रहा है ते बड़ा कमजोर लागर है, बड़ा कमजोर लागर हो गया। तो आपने सलातो सलाम ने शैतान नू पूछया, ओ शैताना इबलीस, आज तू लगदा बड़ा कमजोर है, बड़ा लागर हो गया है, तेरी कमजोरी दी वजह क्या है? आंदे कि लोगों ने 6 बातों ते अमल करना शुरू कर दिता है, उन्हें मैं 6 चीज़ों की वजह तो बड़ा ही लागर कमजोर हो गया। तो आपने सलातो सलाम ने फरमाया वो 6 चीज़ां केड़ियां ने जिन्ना 6 चीज़ां की वजह तो तेनू कमजोरी लागर हो गई, तेनू कमजोरी लाहक हो गई, तू कमजोर हो गए। तू वजह क्या है? ए शैतान इबलीस आंदा है, देखो इबलीस शैतान की आंदा है कि लोग मैं लोगां नू सलाम लैन तो मना करदा वां ते लोग सलाम लेंदे ने। मैं लोगों नू मना करदा वां कि सलाम नहीं लैनी, एक दूसरे तो मुंह फेरे रखना है, यानी आपस के अंदर तफरका डाल देंदे, जुदाई डाल देंदे, भाई भाई के अंदर जुदाई डाल देंदे। लेकिन तुहाडी उम्मत दे लोगों ने इन्हां 6 चीज़ां ते अमल करना शुरू कर दिता है। मैं लोगों नू मना करदा कि सलाम नहीं लैनी ते लोग सलाम लेंदे ने ते मैनू बड़ी तकलीफ होंदी है। ते दूसरी बात शैतान आंदा है कि जो भी ये मुसलमान भाई अपने मुसलमान भाई दे नाल मिलदे ने ते मुसाफा करदे ने, गले लगा लेंदे ने, लेकिन शैतान आंदा है गले नहीं लगना, नफरत रखनी है, बुग़्ज़ रखना है, हसद रखना है, इस भाई दे नाल बोलना नहीं, इस नाल गुफ्तगू नहीं करनी। लेकिन तुहाडी उम्मत दे लोग एक दूसरे दे नाल बड़ी प्यार मुहब्बत दे नाल एक दूसरे गले लगांदे ने ते मैनू बड़ी तकलीफ होंदी है।
دیکھو کس بات شیطان نو تکلیف ہوندی ہے، شیطان نو نا پسند ہے، شیطان سڑدا ہے کہ جدو مسلمان بھائی اپنے مسلمان بھائی نو گلے لگا لیندا ہے، شیطان سڑدا ہے اس بات نو دیکھ۔ اللہ دے پاک پیغمبر نے تیسری کیڑی وجہ ہے؟ شیطان آندا ہے کہ جدو بھی تہاڈی امت دا بندہ اپنے کم دا آغاز کردا ہے اللہ دا نام لے کے کردا ہے، اللہ دا نام لے کے یری بسم اللہ لے کے ہر کم دا آغاز کر دے۔ جو انسان جو تہاڈا امتی جو تہاڈا بندہ اللہ دا نام لیندا ہے کم دا آغاز کردا ہے، مینوں بڑی تکلیف ہوندی ہے۔ شیطان نو یہ بات نا پسند ہے کہ رحمان دا فرما بردار بنے، اللہ دا فرما بردار بنے، اب انسان اللہ دا نام لے۔ شیطان نو یہ بات نا پسند ہے، شیطان یہ بات گوارا نہیں کردا کہ انسان مسلمان اللہ رب العالمین دا نام لوے۔ اور پنجویں بات جس چیز نے مینوں لاگر کر دیتا ہے، کمزور کر دیتا ہے، تہاڈی امت دے لوگ استغفار بڑے کردے نے، تہاڈی امت دے لوگ اللہ دے کولوں معافیاں بڑیاں منگدے نے، تہاڈی امت دے لوگ استغفار بہت زیادہ کردے نے، جنی گناہ ہو جاندے میں انہاں نوں گناہ تے مجبور کرنا، میں انہاں دے کولوں گناہ کروانا، میں انہاں دے کولوں اللہ دی نافرمانی کردا ہاں، لیکن وہ گناہ کر کے اللہ دے کولوں معافی منگ لیندے نے، اللہ معاف کر دیندے نے۔ مینوں ایک بڑی تکلیف ہوندی ہے، مینوں بڑی تکلیف ہوندی ہے کہ تہاڈا امتی استغفار کرے۔ اے شیطان ان بات نا پسند ہے کہ انسان گناہ بھی کرے تے اللہ دے کولوں معافی بھی منگے۔ شیطان اس چیز نو ویکھ کے سڑدا ہے، حسد کردا ہے، سڑدا ہے، اور آپ نے فرمایا آخری چیز کیا ہے؟ جس چیز نے تینوں کمزور کر دیتا ہے، لاگر کر دیتا ہے، شیطان آندے تہاڈی امت دے لوگ تہاڈے تے بڑا ہی درود پڑھدے نے، میں انہاں نوں درود پڑھن تو منع کردا، لیکن وہ زیادہ تو زیادہ تہاڈے اوپر درود پڑھدے نے، درود پڑھدے نے، تہاڈے اوپر صلات پڑھدے نے، سلامتیاں بھیجدے نے۔ انہاں 6 چیزاں دی وجہ تو شیطان کمزور ہو جاندا ہے، شیطان سڑدا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا شیطان انہاں چیزاں تے عمل کرن دی وجہ تو انسان تو دور ہو جاندا ہے۔ اللہ رب العالمین نے اپنے قرآن حکیم نے ارشاد فرمایا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ كَانَ مِنَ الْجِنِّ فَفَسَقَ عَنْ أَمْرِ رَبِّهِ جدوں ابلیس نو حکم دیتا کہ ابلیس آدم نو سجدہ کر، ابلیس نے منع کر دیتا، اللہ دی نافرمانی کر دیتی۔ افتتخذونہ وذریتہ اولیاء من دونی وہم لکم عدو۔ اللہ فرماندے نے اے لوگو تسی شیطان دی پیروی کر دیو، شیطان نو اپنا دوست بنا دیو، شیطان دی اولاد دی پیروی کر دیو، حالانکہ شیطان تواڈا کھلا کھلا دشمن ہے، شیطان تواڈے رب دا بھی دشمن ہے، شیطان تہاڈا بھی دشمن ہے۔ قیامت دا دن ہوئے گا، محشر دا میدان ہوئے گا، اللہ دی عدالت برپا ہو جائے گی، اللہ دی عدالت برپا ہو جائے گی۔ جڑے لوگ شیطان دے پیروکار سن، جڑے لوگ شیطان دے پیروکار سن، کہن گے اللہ کاش اسی تہاڈی فرما برداری کیتی ہوندی، اللہ جی اسی کاش تہاڈی دنیا دے اندر عبادت کیتی ہوندی، اسی شیطان دے پیچھے لگے رہے، شیطان دے پیچھے لگ کے اسی تہاڈی نافرمانی کیتی، اسی اپنی آخرت نو برباد کر لیا۔ اے اللہ فرماندے نے اے شیطان دی تسی دنیا دے اندر پیروی کر دے ہو، اللہ دی نافرمانی کر دے ہو، اللہ دی بغاوت کر دے ہو، اے شیطان قیامت والے دن تواڈے کم نہیں آئے گا، بلکہ انکار کر دے گا
کہ میں تے تانوں نہیں آکھدا سی کہ گناہ کرو۔ قیامت والے دن شیطان مکر جائے گا، کلم کھلم انکار کر دے گا کہ میں تے تانوں نہیں کہندا سی اللہ دی نافرمانی کرو، تسی خود ہی کر دے سو۔ آئیے شیطان دی پیروی نہ کریے، رحمان دی پیروی کریے، شیطان دے پیچھے لگ کے اللہ نو ناراض نہ کریے، شیطان دے پیچھے لگ کے اپنے رب نو ناراض نہ کریے۔ اسی شیطان دے پیچھے لگ کے اپنی فجر نو برباد کر دینے ہاں، اپنی نماز فجر نو برباد کرنے ہاں، لیکن کتنے خوش قسمت لوگ نے جڑے رحمان دی پیروی کر کے اپنے نرم بستر نو چھڑ کے آ جاندے نے مسجد دے۔ آئیے رحمان دی پیروی کریے۔ شیطان انسان دے بڑے حملے کر دے، بڑے بڑے حملے کر دے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا انسان دائیں اگے پیچھے ہر انسان دے نال اللہ رب العالمین نے شیطان مقرر کر دیتے، لیکن اللہ رب العالمین اج انسان آ کے یار یہ شیطان میرے پیچھے لگیا میں کی کر سکتا؟ اللہ رب العالمین نے سانو دماغ دیتا ہے، عقل دیتی ہے، سوچ دیتی ہے۔ اللہ رب العالمین نے سانو دو رستے بھی دکھائے، کیا شیطان دا رستہ ہے اور رحمان دا رستہ ہے۔ اگر تیری مرضی ہے تو شیطان دے رستے چل پے، یا تیری مرضی ہے رحمان دے رستے چل پے۔ تینوں اللہ رب العالمین نے عقل دیتی ہے، سوچ دیتی ہے، ہن تینوں اختیار ہے کہ اپنی زندگی گزار شیطان دے پیچھے لگ کے یا رحمان دے پیچھے لگ کے۔ شیطان حملے کر دے لیکن اللہ رب العالمین نے تینوں عقل دیتی ہے، اگر تو رحمان دے پیچھے لگ جائیں گا کہ اللہ رب العالمین دی جنت تیری منتر ہے۔ لَأَمْلَعَنَّهُمْ جَهَنَّمَ وَالنَّاسِ اجمعین۔ آپ نے فرمایا کہ جڑے لوگ شیطان دے پیچھے لگن گے میں انہاں دے نال جہنم نو ضرور بھر دیواں گا۔ آئیے اللہ رب العالمین سانو اپنے رستے چلنے دی توفیق عطا فرمائے، شیطان دے حملے تو سانو محفوظ فرمائے۔ اور میں کئی بار لوگوں نے یہ بات کہی ہے کہ آپ نے فرمایا کہ نماز مغرب تو بعد شیطان حملہ کر دے، چھوٹے چھوٹے بچے ہیں، بخاری دی حدیث ہے۔ آپ نے فرمایا کہ مغرب تو بعد اپنے بچیاں نو گھر چوں باہر نہ نکالیا کرو، مغرب تو بعد شیطان اندھیرے اندر تہاڈے بچیاں تے حملے کردا ہے۔ آ جاندے مولوی صاحب دم کر دو، بچہ رو رہا ڈر گئے، اسی اپنے بچیاں نو مغرب تو بعد شام نو اندھیرے باہر بھیج دینے ہیں۔ میرے پاک پیغمبر دی حدیث ہے، آپ نے حکم دیتا ہے کہ نماز مغرب تو بعد اپنے بچوں نو نہ کڈیا کرو۔ شیطان حملے کر دے، کس طرح دے حملے کر دے؟ بیمار کر دیندے، یا ڈرا دیندے، یا خوف دے نال ہراساں کر دے۔ شیطان طرح طرح دے بچیاں دے حملے کردا ہے۔ تو آپ نے فرمایا کہ اپنے چھوٹے بچیاں نو نماز مغرب تو یعنی شام دے ٹائم اندھیری رات دے اندر اپنے بچیاں نو رات دے ٹائم بازار دے نہ بھیجا، اس واسطے کہ شیطان حملہ کر دے۔ اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔